بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ تعالیٰ نے نبی مہربان صلی اللہ علیہ وسلم کو تمام جہانوں کے لیے رحمت بنا کے بھیجا۔ اج دا پیغام 12 ربیع الاول دا پیغام اصل دے وچ نبی مہربان صلی اللہ علیہ وسلم دا وہی پیغام ہے جڑا وہ لے کے دنیا تے آن دا باعث بنے اور جنہ دے باعث دنیا بنی۔ نبی مہربان صلی اللہ علیہ وسلم جس وقت دنیا تشریف لائے تو اللہ تعالیٰ نے انہوں دی سیرت دے اتنے قرآن پاک جڑا نا سارے دا سارا بھیجا۔ اماں ختیجہ رضی اللہ تعالیٰ عنہ تو جدو پوچھا گیا کہ آپ صلی اللہ علیہ وسلم دا اخلاق کیے تو آپ نے فرمایا کہ نبی مہربان صلی اللہ علیہ وسلم دا اخلاق جڑا ہے وہ قرآن عظیم الشان ہے۔ آج 1500 سالہ جشن منا کے اصل دے اندر اسی یہ ثابت کرنا چاہ رہے ہیں کہ نبی مہربان صلی اللہ علیہ وسلم دے جڑے غلام آج تو 1500 سال پہلے اس دنیا دے اندر آن دی خوشی منائی انہوں نے، اسی اج انہوں دے غلام نبی مہربان صلی اللہ علیہ وسلم دے دین نو تخت تے لے کے آن واسطے پاکستان دی پوری قوم تحریک لبیک دی طرفوں اے پیغام تیری ہے کہ اسی انشاءاللہ تعالیٰ پاکستان دا اے 1500 سالہ جشن اس انداز نال منانا ہے کہ پوری دنیا نو پتہ چل جائے کہ اسی حضور دے غلام ہاں اور اس دنیا دے اتے دین نو تخت تے لے کے آن دا باعث بننا چاہتے ہیں۔